والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. صدق الله مولانا العظيم. ببركتك إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وشفيعنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وسلم عليك وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله تعالى عليه وآله وأصحابه وسلم. درس قرآن اگر ہم نے نہ بلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. درس قرآن اگر ہم نے نہ بلایا ہوتا، یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا. اپنے پڑھنے کو منگا لی تو نے لندن سے کتاب، کاش کے گھر کے ہمسایہ سے قرآن ہی منگایا ہوتا. واجب الاحترام واجب القدر دوستو بزرگوں، اللہ رب العزت دی حمد اور آقا علیہ السلام دی ثنا تو بعد دعائے مالک کریم دی بارگاہ دے اندر اللہ رب العزت جو آیا مقدسہ تلاوت کرنے تشرف حاصل کیتا ہے، مالک تعالی اس آیت مقدسہ دے تحت حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. اس آیت دے پروگرام دی اس نشست دے اس بیان کو یاد رکھ کے مینوں اور تانوں پوری زندگی تے عمل کی توفیق نصیب فرمائے. اور بالخصوص اللہ رب العزت فلسطین دے تھورا گورا دے برما دے کشمیر دے مسلمانوں دے اپنے پیارے حبیب کے صدقے رحم فرمائے اور انہوں نے حفاظت فرمائے. حضرت محترم آیت مقدسہ تلاوت کی تھی گئی ہے 7ویں پارے دی دوسرے رکوع دی جو آیت مقدسہ لے گیا سورہ مائدہ دی آیت مقدسہ ہے. حق تعالیٰ نے فرمایا کہ انما یرید الشیطان، بے شک لوگوں شیطان یہی چاہتا ہے کہ ان یوقع بینکم العداوہ والبغضاء، کہ وہ تمہارے درمیان عداوت اور بغض نو لے کے آئے. کس طریقے دے نال؟ فرمایا جدوں ہن تسی روڈاں دے اوتے سڑکاں دے اوتے گلی بازاراں دے اندر پوچھا یا دیگر کسی جگہ تے ایک دوسرے نو ملدے ہو تو تہاڈا کچھ بھی نہیں لگدا ہوندا، لیکن اس دے باوجود بھی اگر وڈیری عمر تو ہوے تو تسی اونوں باپ دی عزت دیندے ہو، چھوٹا ہوے تے بچے دی عزت دیندے ہو، تھوڑا چھوٹا ہوے تے بھائی دی عزت انہوں ملدی ہے. کوئی بھی مسلم عورت جا رہی ہے تو تسی انہوں بہن دی ماں دی بیٹی دی عزت دیندے ہو. تو فرمایا اس چیز کو ڈکنا چاہتا ہے یرید الشیطان ان یوقع بینکم العداوہ، وہ تھوڑے اندر عداوت کو پھیلانا چاہتا ہے. ایک دوسرے دے کول تم غصہ ہوئے، ایک دوسرے دے نال عداوت ہوئے، لگن بازی ہوئے. فرمایا والبغضاء، اور وہ تھوڑے دوواں دے اندر تھوڑے مسلماناں دے آپس دے اندر بغض کو پھیلانا چاہ رہا ہے. ہر بندہ ایک دوسرے دا بغض رکھی ودا ہے، ہر بندہ ایک دوسرے دا کینہ رکھے. یا اللہ ایک اس طریقے سے نال پھیلا رہا ہے. تو رب تعالیٰ نے اس آیت مقدسہ کے اندر فرمایا فی الخمر والمیسر، سب تو پہلا دا ہتھیار خمر ہے، شراب ہے، والمیسر اور دوسرا ہوگا ہتھیار میسر ہے، جوا ہے. فرمایا وہ شراب کے اندر ڈال کے خمر نکلے سے خمار تو آپ حضرات جانتے ہو کہ بندے سمجھیں دی ان جی بڑا خمار ہے، بڑے پیسے دار خمار ہے، بڑے زمیندار خمار ہے، ماں پہ ہوئے خمار ہے، نشہ چڑھے ہوئے ہے. تو خمر فرمایا ہر وہ شے جڑی
ماں بہن دی بیٹی دی تمیز نو بلا دے لے ان خبر آکھیا جاسی. فرمایا ہر وہ نشہ چاہے شراب ہے چاہے اور کوئی کوالٹی ہے آج تیرے پاکستان دے اندر 27 قسم دا نشہ کیتا جا رہا ہے. 27 قسم دا نشہ آج تیرے پاکستان دی ایجنسیاں دسنیاں کہ جڑے بندے باقاعدہ رجسٹرڈ ہیں انہاں دے وچوں اگر پاکستان دی 22% آبادی ہے تو دے وچوں 44% لوگ نشے اور 44% جڑے نشے دے وچ ہیں انہاں دے وچوں بھی 4% بزرگ ہیں اور 40% تیری امت دے ملت دے نوجوان. تیرے پاکستان جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ دی نعت دے نال لیا گیا ہے یہ مطلب یہ رکھا گیا ہے کہ اس کے اندر دین کی تمام تر حدہ کا حیاء کیتا جاسی, ماں بہن کی عزت کا تقدس کا خیال کیتا جاسی, رمضان مبارک دے ایام کا مقدس ایام کا تقدس کیتا جاسی, تمام تر دینی رسومات جڑی ہیں دین کے مطابق منائی جاسن, ہر بھائی کو سجدہ کھل کے کرن دی اجازت ہو سی, ہر بندہ کھل کے اپنی عبادت کے اندر وقت دے سکسی, ازانہ صدیقہ کے اندر ادا کی جاسن, ایوانہ کے اندر بھی صراط مستقیم دے راہ دکھائے جاسن, سڑے قرآن حضرات بھی مولوی حضرات بھی ایوانہ دے وچ جاسن, پارلیمنٹ ہاؤس کے اندر بھی تلاوت قرآن کریم ہو سی. یہ ساری چیزوں کے نال پاکستان میں لیا گیا ہے. آج تیرے پاکستان کی حکومت نے ٹوٹلی طور پہ 27 بندے 27 کمپنیاں رجسٹر ہو چکی ہیں جنہیں بالکل گھر دے اندر بیٹھ کے کمپنیاں دے اندر بیٹھ کے اپنی فیکٹریاں کھول کے بیٹھے اور نشے دی چیزاں بنا رہی ہیں. پاکستان بھر کے ملک دے اندر 27 کمپنیاں رجسٹر ہوئے, ساری امت کا بیڑا غرق ہوئے, نوجوان فٹ پاتھر ہوتے رولتے پھرتے, کئی بندے یتیم ہو گئے, کئی بچے بالکل ہی اپنے باپ دی اور پرورش تو اپنے باپ دی اور محبت تو اپنے بیار باپ دی اور جناب حسن سلوک کو ختم کر دیتے گئے. کئی بچیاں نے ایسا راہ ملیا کہ پوری زندگی فٹ پاتھ ہوتے گزار دیتی, کوئی نشے دا عادی بن گیا, کوئی سگریٹ دا عادی بن گیا, کوئی ٹیکیاں دا عادی بن گیا. میرا بھائی یاد رکھ, اللہ رب العزت نے فرمایا فی الخمر والمیسر, چاہتا ہی یہی ہے کہ تینوں نشے دے اندر مبتلا کرے تاکہ تم اپنے دوستاں دے نال, اپنے بہن بھائیاں دے نال, اپنے بھائیاں دے نال, اپنے پڑوسیاں دے نال تو اسے سلوک نہ کر سکے, بلکہ بغض اور عداوت دا ایسا ایک پیامہ چیز کے رکھ دے میں کہ تیرے واسطے راہ بھی کوئی نہ بچے. اے مسلمان, شیطان دی نہیں مننی, فی الخمر والمیسر وہ چاہتا کی ہے کہ خمر دے کے میسر دے وچ لا کے جوئے دے لا کے چاہتا کی ہے, اور میں چاہتا یہ ہے وہ صدتم عن ذکر اللہ و عن الصلاۃ, کہ تینوں اللہ دے ذکر تو بھی دور کرے اور عن الصلاۃ اللہ دی نماز تو بھی دور کر کے رکھ دے. اور میں تو چاہتا یہی کچھ ہے کہ تو اپنے بھائیوں تو بھی دور, بہنوں تو بھی دور, ماں باپ کی محبت تو بھی دور, بہنوں بھائیوں کی عزیز و اقارب کی رشتہ داری تو بھی دور, اڑوسیاں پڑوسیوں نے سلوک تو بھی دور, اور رب تعالیٰ دی نماز تو بھی دور, رب تعالیٰ دے دین تو بھی دور, رب تعالیٰ دی تمام تر حدود تو دور. فرمایا چچا رہے ہے ساری گلاں کر کے اللہ رب العزت نے ایک ایسی گل کی تھی. مان جاؤ اگر قرآن کریم نو اس ترتیب کے نال پڑھیا جاوے, قرآن کریم نو اس ترتیب اور اس تقدس کے نال اکھاں دی اینک وہ لائی جاوے جڑی قرآن رہنا چاہتا ہے, تو قرآن کریم نو سٹڈی کیتا جاوے, قرآن کریم دے انہاں آخری آیت مقدسہ دے 2 الفاظ نو غور دے نال ویکھیا جاوے تو رب تعالیٰ پیچھے فرمایا کہ شیطان چاہتا ہے تینوں بغض وچ لے کے جاوے, تینوں عداوت وچ لے کے جاوے, تینوں نماز تو چھڑاوے, تینوں ذکر الہی تو غافل کرے, ایک خیمر, ایک جناب شراب اور دوسرے جوئے دی وجہ تو یہ ساری گلاں کر کے اللہ تعالیٰ نے بڑی نرمی دے نال فرمایا فہل انتم منتہون, اللہ اکبر کبیرہ, فہل انتم منتہون. اے میرے بندے تینوں سارا کھول کے سمجھا دیتا ہے, ہوں تو بچ گیا سی. اے میرے بندے تینوں دسیا ہے جوئے دے نیڑے نہیں جانا, شراب دے نیڑے نہیں جانا, اپنے بہن بھائی اڑوسی پڑوسی رشتہ دار اقارب کے نال بغض اور کینہ نہیں رکھنا, عداوت تو بچنا ہے. تو فہل انتم منتہون, ہم تو سمجھ گیا. یہ اللہ تعالیٰ پوچھ رہا ہے فہل انتم منتہون, غافل فہل انتم منتہون, کیا ہم تو سمجھ گیا, کیا تو باز آ گیا, کہ تو بچ گیا. میرا بھائی اس وقت ضرورت ہے اساڑے کو تسی دیکھو ہر جگہ تے, ہر گھر تے, ہر گلی تے یہی عذاب ہے. کوئی سگریٹ تے ہے, کوئی حکے تے ہے, کوئی اور کسی قسم کے نشے تے ہے. میں سگریٹ اور حکے نو حرام نہیں آتا میرا بھائی, لیکن آغاز یہ ہے, آغاز یہ ہے. وہ بچے کو پوچھا گیا نا کہ سائیں تساں
हुक्का पीना कदों शुरू किया तो बच्चे ने दसिया भी आप और हुक्के पींदे होंगे तू मैनू आके धर के लाया मैं धरन जाना हम पानी पूरा करता हम पानी पूरा करें दे एक दो वारियां नहीं ना उन्हें वारियां का सकता आज सिगरेट भी पीने आते नशे भी करे लिया मेरे भाई सारी आवाज इब्तदा सिगरेट और हुक्के हुए आज वे उनके पाकिस्तान में हर जगह पे बारूद फैला दिया गया पाकिस्तान का हर कोसा तबाह बर्बाद करके रख दिया गया मेरा भाई सोच ना यूनिवर्सिटी के अंदर साढ़े को डॉक्टर आने हैं यूनिवर्सिटी के विचों साढ़े को जनाब इंजीनियर आने हैं यूनिवर्सिटी के विचों साढ़े को साढ़े मुहाफिज आने हैं लेकिन आज हाल की है यूनिवर्सिटी के अंदर एक तहकीक के मुताबिक सब तो ज्यादा नशा जड़ा है यूनिवर्सिटी के अंदर दिया जा भाई सोच ना हो केड़ी चीज है कि प्रिंसिपल की इजाजत के बगैर स्टूडेंट एक बार का पता ना कि यूनिवर्सिटी के अंदर दाखिल नहीं हो सकता मना दे मन चरस अंदर किवें गई मना दे मन शराब नोशी अंदर किवें हो रही है हर बच्चा जेड़ी मां ने अपने बच्चे को पढ़ावन दी खातिर घर दी मंजियां भी वेच छड़ियां घर दा आटा भी वेच छड़िया घर दे पक्खे ला के भी वेचे ताकि सारा बच्चा पढ़ सके वो बच्चा 6 साल बाद या 8 साल बाद ना इंजीनियर बनया ना इंस्पेक्टर बनया ना कोई अफसर बनया ना कोई किसी और ओहदे ते फैज आया बल्कि वो नशई बन के घर आया बैठा दस ना उस मां के जिगर ते की गुजरी जिस मां ने 8 साल मेहनत की लोगों दी कढ़ाइयां करके लोगों दे बर्तन मांज के लोगों ने कपड़े धो धो के लोगों ने घरों की सफाइयां करके जिस औलाद को पढ़ावन की खातिर कितना जनाब जद्दोजहद की थी उस मां ने जो 8 साल बाद बच्चे ने सही मिली सी 10 उस मां के सीने ते की गुजर सी मेरा भाई एक आज तेरे कॉलेज तबाह हो के रह गए कॉलेज के अंदर बकायदा नशा दिया जा रहा है साढ़े कॉलेज के खुद जड़े लेक्चरर होंगे किबला 40 बच्चा आगे बैठा है 60 बच्चा आगे बैठा है नाल सबक भी पढ़ाया जा रहा है नाल साढ़े हेडमास्टर साहब ने सिगरेट भी लाई हुई है दस वो केड़ा सबक दे रहा है कि किताब तू देख के दे रहा है या अपने तरीके दे नाल दे रहा मेरा भाई इस वक्त सोचने की जरूरत है इस वक्त होश के दाखिल लेने की जरूरत है और बड़ी ही दिल की अफसरदगी के नाल और हकीकत मैंने दे अंदर गर्दन को झुका के अल्फाज भी आखना चाहना क्योंकि मौजू भी मुकम्मल करना है कि सब तो ज्यादा नशा यूनिवर्सिटी है दूसरे नंबर पे कॉलेज के विच है तीसरे नंबर पे साढ़े नाम निहायत बुजुर्गान दीन के पीरा के उत्ते भी नशा मिलता है पीर जनाब इधर मुरीद के अंदर बैठे दुए मुरीद उन्होंने नशे बने में बैठे गर्क हो के और रह जाने आका अलैहिस्सलातु वस्सलाम ने कैसी गल की थी यार आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि उम्मुल खबाइस व उम्मुल कबाइल है शराब और मैं सारियां बीमारियों की मां ही उम्मुल खबाइस सारे गुनाहों की जड़ शराब है फरमाया एक दरख्त के थल्ले जड़ लगती है फिर उस ते तना आंदा है फिर उस ते टहनी आंदी है फिर उस ते पत्ते लगते फिर फल लगते फिर फूल लगते फरमाया वो सारी चीज़ां बाद विच जे शराब पीती हो झूठ भी बोल सी जे शराब पीती हो ज़िना भी कर सी जे शराब पीती हो फितना और फसाद भी कर सी मां बाप के हक को भी रुसवा कर सी बहना भाइयों के तकद्दुस भी बवाल कर सी आका अलैहिस्सलातु वस्सलाम दी शरीयत दी हर बन के निकल जासी फरमाया उम्मुल खबाइस व उम्मुल कबाइर और दूसरी हदीस मुबारक के अंदर फरमाया मन शरीबल खमरा फरमाया जिस बंदे ने शराब पीती लाकी अल्लाह वजहुन अस्वदुल फरमाया जो रब तआला के सामने जासी ना लाकी अल्लाह की मुलाकात करे सी वजहुन अस्वदुल मुंह दे उत्ते फटकार पई हुई सी वसाकितुल लिसान और दे जो ज़बान है वो साकित हो चुकी हो सी और आका अलैहिस्सलातु वस्सलाम ने अगले कैसे अल्फाज दिए फरमाया मन शरीबल खमरा फी दुनिया फरमाया जिस बंदे ने दुनिया के अंदर शराब पीती ना फरमाया याद रखे मम्माता फरमाया जो मरन लग सी ना मम्माता फी कब्री ही व हुवा सुकरान फरमाया मरते वक्त भी वो सुकरान यानी नशे की हालत में जो सी और जो क़यामत वाले दिन उन्हें उठाया जासी फरमाया वो नशे की हालत में जो सी और एक उठाई व लाकी अल्लाह फी यौमिल हश्री व हुवा सुकरान जो अल्लाह के सामने उन्हें खड़ा किया जासी अल्लाह ताला कुछ पूछसी वो नशे की हालत में जो सी फरमाया फतवक्कफु फतवक्कफु व हुवा सुकरान फरमाया फरिश्ते उन पैरों के अंदर जंजीर डाल के लेके जैसे जहन्नम की तरफ वो सुकरान की हालत है यानी नशे की हालत है जो सी और फरमाया आका अलैहिस्सलातु वस्सलाम ने व अमाहु व अमन्नहु फरमाया जो उन खरीद के लेके जैसे फी निस्फी जहन्नम व हुवा सुकरान फरमाया उन जहन्नम दे आखिरी गड़े सट दिता जासी उनका भी जहन्नम दे विच जाके भी नशे की हालत है जो सी और आका अलैहिस्सलातु वस्सलाम ने इस तोके चल के फरमाया असि लोग नहीं देखते मेरा भाई सिर के उत्ते पग्गा रखी हुई होंगी असि साथ साथ किलियां दियां असि दे देना है सुचेंदे ना
کہ بیٹی کا رشتہ کرنا ہے کسی دیندار دے نال کیتا جاوے، کسی عزت مار دے نال کیتا جاوے، کسی دین دے فقیر دے نال کیتا جاوے، نا نا اسی نہیں دیکھنا زانی ہے تے ہوئے پیا، شرابی ہے تے ہوئے پیا، بدکار ہے، لانتی ہے، نمازہ نہیں پڑھتا، فسادی ہے، فاسق کے موڑن ہے، اسی رشتہ کرن لگے صرف اور صرف دولت دیکھ دیا، رشتہ کرن لگے صرف اور صرف اسی کو زمین اور جائیداد دیکھ دیا۔ آقا علیہ الصلوۃ والسلام کا کی فرمان ہے، سن مسلمان، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من تزوج ابنتہ، فرمایا جس بندے نے اپنی بیٹی کا رشتہ اس بندے کو دیتا، شارب الخمر، جڑا بندہ مشروب شراب پیندا ہے، خمر دا نشہ کرتا ہے، فرمایا وہ متا سمجھے میں کوئی چنگا کام کیتا، فکانما فی صدقہ، فرمایا اس پیش کی اپنی بچی نکاح واسطے نہیں، فی زنا زنا واسطے سوچی دیتی۔ یہ حضور دا فرمان ہے، نکاح میں غریب پیار، فرمایا زنا واسطے، اور دوسری حدیث مبارکہ فرمایا من اقرض شارب الخمر، جس بندے نے قرضہ دیتا کسی شرابی نو، کسی شرابی نو قرضہ دیتا، آقا علیہ الصلوۃ والسلام نے بھی فرمایا، فرمایا وَعَانَهُ، اس بندے نے انجی سمجھے ان کیتا فی مہم الاسلام، اس اسلام کو تباہ کرنے کی کوشش کی، کسی شرابی نے فرمایا قرضہ بھی دیتا، ترس کھا کے رہن کھا لیا، بیچاری یار کوئی نہیں غریب ہے، نشہ کرے نہیں تو مر گئی سی، فرمایا فی مہم الاسلام، اس بندے کی کیتا اس اسلام کی بنیادہ نو حلاون کی ٹرائی گئی، اسلام متباہ کرنے کی کوشش کی تھی، اور پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں یاد رکھنا من شارب الخمر، جڑا بندہ شراب پیندا ہے تسی اودی کسی قسم دی معاونت کیتی، فرمایا معاون جڑا ہے اس طرح سمجھے کہ اس نے اسلام دے نال زیادتی کیتی، اور وہ فی قتل المؤمن، فرمایا اسے ایک مسلمان قتل کیا۔ اصل لوگ کی کرتے ہیں، سانو پتہ بھی ہے شرابی، سانو پتہ بھی ہے کہ خمر کرتا ہے، سانو پتہ بھی ہے نشئی ہے، اس کے باوجود وہ دنال یاری، حضور نے کی فرمایا، فرمایا لوگوں یاد رکھنا من شارب الخمر، جڑا بندہ شراب پیتا ہے نا، یا ہوتی شراب چھڑا تو شراب نو چھڑا سکتا پھر انہوں چھوڑ دے، فرمایا تیرا باپ بھی کیوں نہ ہوئے، تیرا بھائی بھی کیوں نہ ہوئے، فرمایا انہوں چھوڑ دے، اور میرا بھائی اس میں خود سوچ کتنا ظلم ہو رہا ہے سارے تے، سب تو بڑا ظلم یہ ہو رہا ہے کہ جڑے سارے کو ایک پارٹی ٹکری علی کرنے والی، اس نے اپنا معیار یہ بنایا کہ اس اپنے آپ کو شراب دے اندر، چرس دے اندر، افیم دے اندر، پوڈر دے اور ٹیکیاں دے اندر اپنے آپ کو غلط کیتا۔ میرا بھائی سوچنا اور جڑا مولا کائنات علی المرتضیٰ شیر خدا ہوئے جدے بارے علماء دین اور محدثین اکابر ورگیاں نے لکھی ہوئے کہ علی دا نام بغیر وضو تو نہیں چاہنا چاہیے، علی دا نام بغیر وضو تو نہ ہوئے، اور دس میں صحیح تیرے سوٹے لائن ساری رات بیٹھ کے جائے ساری رات شراب اور چرس دے وچ اپنی خراب کیتی ہے، وہ دمی اٹھی کے حق علی حیدر دے نعرے لاوے، دس میں صحیح کتھوں دی انسانیت ہے، دس میں صحیح کتھوں دا انصاف ہے۔ مولا کائنات علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ نہج البلاغہ ورگی کتاب جڑی اہل تشیع دی سب تو متکبر اور معتبر کتاب ہوئے، اودے وچ لکھی ہوئے مولا کائنات نے فرمایا ایک دریا دے اندر ایک قطرہ شراب دا گریا، ایک قطرہ دریا دے وچ ویسے بھی بندہ پانی پاک ہے، فرمایا پھر بھی اس والے پانی چ ایک قطرہ گریا، وہ سارا دریا خشک ہویا، تھلے زمین نظر آئی، زمین دے اوتے کھیتی ہوئی، کھیتی دے وچ جناب اتنے جوار اور باقی دے پٹھے لگے، انہاں پٹھیاں دے وچوں ایک پٹھا میرے گھوڑے نے کھاتا، میں علی اس گھوڑے تے سواری کرنا بھی پسند نہیں۔ اور پھر مولا کائنات نے کی فرمایا، فرمایا ایک کھوہ دے اندر ایک قطرہ شراب دا گرے، اس کھوہ دے وچوں جناب پانی لگے کھیت نو، اس کھیت دے وچوں بکری چرے، اس بکری دا دودھ پینا بھی نالی گوارا نہیں کرتا، وجہ اس جڑی بنیاد انہوں ملی وہ ایک قطرہ شراب ہے، دس کا صحیح، اور میرا بھائی جڑا علی ایک قطرہ گوارا نہیں کرتا پیا، وہ علی تینوں کیویں منہ ڈال لے سی، تینوں کیویں ہاتھ بات کیا سی، ہاں میں تیرا رہنما، ہاں نا میرا بھائی ویکھ اصل لوگاں نے شرابیاں دی زندگی نوں بھی تباہ کیتا۔ میرا بھائی ایک بزرگ ٹکریا روندا پیا، پیر صاحب نے پوچھا کی گل ہے، اس نے کہا دعا کرو میری بیٹی دا گھر بس جائے۔ کتنی بیٹیاں دی عرض کیتی، ایک بیٹی ہے، شادی کیتی ہے، 9 کلے زمین پہ ویکھے ان پر وہ شرابی نکلے، 9 کلے بھی ویک گئے، 9 کلے تباہ و برباد ہو کے رہ گئے۔ پیر جی میری بیٹی دا جہیز بھی ویک گیا، پیر جی ہن آفت اتنا ہی آ گئی ہے کہ میرے نوواں جڑے کپڑے لے لیا نا میں اپنی دھی چوری دے کے آنا۔ پیر جی آفت اتنا ہی آئی، میری بیوی اپنے خامن دے ہون دے باوجود بیوہ دی زندگی گزار رہی ہے۔ پیر جی میرے بچے آفت ایسے جا چکے کہ بچیاں دا والد ہے پر یتیمہ والی زندگی گزارتے پے۔ پیر جی گھر دا آٹا بھی نہیں
چھڑتا، کل وہ پکھا لا کے بیچ کے آ گیا، بیٹی دعا فرماؤ، کوئی ترتیب لاؤ، کوئی ہیلا کرو، کوئی وظیفہ دیو، میری بچی دا گھر بسے۔ میرا بھائی جڑے لوگ فٹ پاتھ تے ستے پیر اپنے ٹیکیاں نال ضائع کر کے زندگی نو شراب پی پی کے اپنی زندگی تباہ کیتی، وہ بھی کسی دے بھائی ہیں، وہ بھی کسی دے باپ ہیں، وہ بھی کسی دے بیٹے ہیں، وہ بھی کسی دے رشتہ دار اقارب ہیں۔ میرا بھائی انہاں دے نال حسن سلوک اور تو کچھ نہیں کیتا جا سکتا۔ ہاں اگر تیرے کو زیادہ اضافی پیسے ہیں نہ ان لے جا ہسپتال دے اندر کا علاج کرا، ان سمجھایا جاوے۔ شرابیاں دے دیکھو نا، حضرت سری سکتی رضی اللہ تعالی عنہ بہت بڑے محدثین دے، علماء دے، استاذہ کرام گزرے۔ حضرت جنید بغدادی دے شک ماما ہیں، حضرت جنید بغدادی روایت کر دے، فرماتے میں مامے دے نال جا رہا ہوں، رستے دے وچ کافی شور آئی، کافی رش آئی، ماما جی نے فرمایا جا بیٹا دیکھ کیا کی ہے؟ حضرت جنید بغدادی فرماتے میں دیکھن گیا ایک شرابی نشے دی حالت وچ پیا ہے، وہ دے منہ چ بدبو آ رہی ہے، نالی دے وچ گرے ہویا۔ حضرت سیدھی سکتی نے دسیا ماما جی ہے ماجرا ہے۔ آپ کول گئے، ڈنڈے دے اوتے سہارے دے نال ٹوٹدے ہوئے، سارے نے اٹھایا، فرمایا ہٹ جاؤ تسی تماشا ویکھن والے، اگر کچھ کر نہیں سکتے تو تماشا ویکھن دی امت کو اجازت نہیں۔ سارے نو بجاون تو بعد فرماندے نے ایک پیالے چ پانی منگوایا، او دے منہ نو دھوتا، اور فرماندے نے منہ نو دھوتا، جدوں ویکھیا تے سیدھی سکتی دی داڑھی دے وچوں ہنجواں ڈگدیاں کھلوتیاں۔ حضرت جنید بغدادی فرماندے ماما جی یہ کی وجہ ہے، کیوں رو رہے ہو؟ حضرت سیدھی سکتی فرماندے کہ اے جنید بغدادی میں دا منہ بھی دھو رہا ہوں، رب تعالیٰ کو دعا بھی کرتا پیا کہ یا اللہ منہ تک میرا ہاتھ پہنچتا ہے، منہ میں تو صاف کیتا ہے، دل تک تیرا ہاتھ پہنچتا ہے، تو دل ہی صاف کر سبحان تیرا دل تک ہاتھ پہنچتا۔ فرماتے رات کو سوتے، صبح تہجد دا ٹائم ہویا، میں سیدھی سکتی نو وضو کرایا، نماز پڑھان واسطے گیا نا تے تہجد دا وقت شروع ہی ہویا ہے، جدوں جا کے ویکھیا تے پہلی صف دے اوتے وہ شرابی نماز پڑھدا کھڑا، وہ شرابی نماز پڑھدا پڑا، اور حاتم غائب کی طرف آواز ملی، ایسے نہیں سکتی تو دعا کیتی آئی، اور اسی تیرا حوصلہ دیکھیا جدو تو ساڑھے نبی دی امت نال اتنا پیار کرنا ہے، اصلا کتنا پیار کرتا، اور تیرا ہاتھ منہ تے ہی جاندا ہے، اسی تو منہ دھوتا، اسی اللہ دل ہی صاف کر چھڑیا۔ میرا بھائی آج ضرورت ہے، آج ضرورت ہے، آج ہر نوجوان نشے کے اندر غرق ہو چکا ہے۔ اقبال نے لکھا ہے کہ نشے کے نشے میں ڈوبے ہوئے نوجوان کو نظر جو آئی ایک بیکارن، جو ہے پھیلا ہے مانگ رہی تھی، مانگتی تھی راہ خدا پہ۔ فرماتے ہیں علیہ مقبل فرماتے ہیں کہ ایک نوجوان تھی نظر پہ بیکارن دکھتے، نشے دی حالت چاہی بیکارن آئی، بیکارن منگری بیٹھی آئی، اس ان پیسے دکھایا سکے ہاں۔ فرماتے ہیں ملال نیت میں اس کی آیا، دکھا کے سکے وہ گھر میں لایا، نظر اٹھی فرماتے ہیں سکے دکھا کے تو ان گھر چلائے کے آیا تو نشے دا عالم جڑے ترٹا، وہ دنال بدکاری کرنا چاہیے، وہ پیسے نہیں بس۔ فرماتے ہیں نظر اٹھی، نقاب اٹھا تو بہن کو پایا، نقاب اٹھا تو بہن کو پایا، بچھڑ گئی تھی جو کارواں سے۔ اور فرماتے ہیں پھر ایسی حالت ہو جاتی ہے لوگوں، ایسی حالت ہو جاتی ہے کہ برادر نشہ کر ٹور پیا، بہنا پھر جا کے منگدیاں پندیاں اپنے گھر کو پالن واسطے، اپنے بھائی دے نشے پورن کرن واسطے۔ میرے بھائی آؤ آج وقت ہے اسی نشے تو دور ہو لیے، آج وقت ہے میرے بھائی اس گل ذہن وچ رکھنا، مت کو پیر سمجھے کہ میرے دربار تے نشہ ہوندا ہے پر میں کوئی نہ کریندا میں بچ گئی سا، مت کوئی یونیورسٹی دا پرنسپل انتظامیہ سمجھے کہ ساڈے وچ نشہ ہوندا پر میں نہ کریندا میں بچ گئی سا، نہ نہ۔ اقبال فرماندے ہیں کہ تو بتا کہ قافلہ کیوں لٹا، تو بتا کے قافلہ کیوں لٹا، فرماتے ہیں جو رہبر بنا کے گلے آئی، تو بتا کے قافلہ کیوں لٹا، مجھے راہزنوں سے غرض نہیں، تیری رہبری کا سوال ہے۔ فرمایا تیری رہبری کا سوال ہے، تو کی کرتا رہ گیا؟ یاد رکھنا ہر اس والد کو قیامت کے دن پوچھا جاسی، ہر اس پیر کو استاد قیامت کے دن پوچھا جاسی، ہر اس فقیر کو قیامت کے دن پوچھا جاسی، ہر اس ہیڈ ماسٹر ہر پرنسپل کو پوچھا جاسی کہ دس دسائی تیرے جناب آنکھ کے تھلے نشہ بکتا رہ گیا، امت نوجوان بے غیرت ہو کے مرتے رہ گئے، امت نوجوان اپنے پانی اپنے خون نو پانی نو سستا کر کے بچیندے رہ گئے، دس تیرے نب دے سارا کچھ ہوتا رہا، تیری رہبری کا سوال ہے، تو رہبر کیوں نہ بن سکے ہو؟ میرا بھائی آج وقت ہے اپنے بیٹیاں نو، اپنے دوستاں نو، اپنے احباب نو، اپنے بھائیاں نو، اپنے باپ نو، میرا بھائی علماء نے تو کہیں اجازت دے چھڑی ہے، فرمایا اگر باپ آ کے نہ نشہ لے گیا تو شریعت آ گئی نہ فرمانی کا کام پر نہیں لے گیا، فرمایا شریعت کسی قسم کا گناہ نہیں دیتی۔ میرے بھائی جو شریعت اتنا تقاضا رکھتی ہے تو آج ضروری ہے کہ ایسے اپنی بیٹیاں اپنی بیویاں اس گھر نہ دے گی جتے شراب دا کوئی تھوڑا جہا بھی شک ہوئے، اپنی بیٹیاں نو بھی بچا لیے، اپنے دوستاں نو، اپنے احباباں نو، اپنے پتراں نو، اپنے بھراواں نو اس جگہ تے نہ جان
دے لیے جس جگہ تے شراب دے اہلکار پہ کہ شراب پینے میں چیتے ہوئے میرا بھائی آج وقت ہے اپنے لوگوں کو بچا لیا جائے کہ تو وہ ہوئے اسی فرمایا علیکم نارا پھرے نوے تیری اولاد نو تیرے بھائیوں نو تیری آہن نو اسی نار دلے سر دے بھی دعائے مالک کریم دی بارگاہ دے اللہ تعالیٰ سے حق سچ یاد رکھن دی اور شراب تو بچن دی شراب نوشی تو بچن دی توفیق عطا فرمائے آمین بجاہ النبی کریم